میرا ایمان اے، دنیا دے ہر بازار چ ٹھیک پیسے چلدے نیں، حضور دے بازار چ کھوٹے سکے وی چل جاندے نیں۔ دنیا دے ہر بازار چ ٹھیک پیسہ چلدا اے، ٹھیک کرنسی چلدی اے، حضور دے بازار چ کھوٹے سکے، میرے ورگے جو چل گئے۔ تسی وی چل جانا، تسی تے بڑے چمکدار ہو۔ اس توں دوستو آہنا، اگر کوئی آکھے بھاجی میرے کپڑے نہیں ٹھیک، دراصل اوہدی نیت نہیں ٹھیک ہوندی، یار میں کم چنگے نہیں کردا، اوہ ٹھیک بول رہیا ہوندا اے۔ اوہنوں آکھیا کرو، آؤ بازارِ مصطفیٰ کو چلیں، آؤ بازارِ مصطفیٰ کو چلیں، کھوٹے سکے وہیں پہ چلتے ہیں۔ آؤ۔ ایہہ میں نہیں کہہ رہیا، دنیا بھر دے کھوٹیاں سکیاں نوں مدینے وچ صحیح کیتا جاندا اے۔ اللہ فرماندے نیں، ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك۔ اگر تہانوں میل لگ گئی اے، دل کھوٹا ہو گیا اے، پریشان نہ ہووو، آؤ بازارِ مصطفیٰ کو چلیں، آؤ بازار۔ اوہ بندہ اپنی غفلت دی نیند توں بیدار ہووے، جیہڑا نماز دے ٹائم تے کلا اٹھ کے مسیتے ٹر جاندا۔ نہیں، اوہنوں چاہیدا اے دوجیاں نوں وی بیدار کرے، بھائی، او سنگیو، بھائی، ٹائم ہو گیا جے، آ جاؤ یار۔ تے جیہدے نال گھنا پیار ہووے، اوہنوں باہوں پھد کے لے جانا چاہیدا۔ مطلب ہوندے نا، کجھ بندہ ایسے ہوندے نیں، انہاں دی بانہہ توں پھد لئیے تے مڑ انہاں توں نہیں چھڈایا جاندا، انہاں نوں پھد کے لے جاؤ۔